مگر توں تے ہن اوکے ہو گیا جناب، سارے بھائیاں نے کہیا کہ جی بہت مزہ آیا، بہت اک دلچسپ محفل رہی ہے۔ اصل ایساں دی پارٹی جیہڑے نا روزیاں توں بعد ہونی چاہیدی سی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کی حال آ سجنو مترو، ٹھیک ٹھاک ہو؟ میں امید کرنا کہ تسی اللہ پاک دے فضل، کرم، شکر، رحمت دے نال بالکل ٹھیک ٹھاک ہووو گے۔ میں تہاڈا اپنا اشفاق احمد اور تسی دیکھ رہے ہو پنجابی آفیشل ٹی وی۔ اج دے ولاگ دا کرنے آں آغاز۔ ولاگ شروع کرن توں پہلوں میرے چینل نوں سبسکرائب، فالو تے بیل آئیکن دے بٹن نوں ضرور پریس کر لیو، ٹھیک ہے، تاکہ ساڈی مزید نیو ویڈیو دا نوٹیفکیشن بآسانی سب توں پہلے تہاڈی سکرین تے پجے۔ اج جناب افطار پارٹی ہے سیالکوٹ بوفے مارٹ وچ۔ اک بہت زبردست ولاگ ہونے والا، انٹرسٹنگ ویڈیو ہونے والی ہے۔ اور جا کے تکنے آں کہ اوتھے کیہڑے کیہڑے دوست، کیہڑے کیہڑے اپنے ساڈے ریلیٹیوز تشریف لے کے آئے نے۔ تے انشاءاللہ اک بہت زبردست ولاگ ہونے والا ہے۔ ساڈے نال جڑے رہیو، ویڈیو نوں اینڈ تک واچ کریو۔ تے اسی لگے آں جناب سمبڑیال توں نکلن۔ تے تہانوں پتہ کہ چابی ہتھ پھڑ لئی ہے اور ساڈی ایہہ جناب کھلوتی ہے فراری۔ انشاءاللہ نکلنے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اور عمر صاحب جیہڑے نا ایہہ فریش ہو رہے نیں تے انشاءاللہ اوہ وی فریش ہو لیندے نیں تے فیر کپڑے شپڑے پا رہے نیں تے نکلے آں انشاءاللہ فیر سیالکوٹ۔ جناب، پلان جیہڑا نا چینج ہو گیا۔ پلان ایہہ چینج ہویا کہ اسی پہلے جانا سی ڈائریکٹ ہی بوفے، لیکن ہن کال آ گئی ہے حافظ صاحب دی اور غفور دی کہ یار پہلوں سانوں ریسیو کرن واسطے ساڈی فیکٹری آ تے فیر چلاں گے۔ لیکن ہن تھوڑا جیہا لیٹ ہو جانا تے سپیڈ مارنی پینی ہے تے پہلے چلاں گے رانے غفور کول، اوہناں نوں ریسیو کر کے تے فیر انشاءاللہ نکلے آں بوفے مارٹ۔ ایہہ آ گئے نیں جناب رانا صاحب۔ لیٹ ہو چکے یار۔ ہاں جی، ہاں جی رانا جی۔ ایہہ آپ صاحب آ گئے جی۔ جلدی یار، لیٹ ہو چکے بہت زیادہ۔ 10 منٹ رہ گئے نیں تے افطاری the time جیہڑا بڑا ہی کلوز ہو رہیا۔ لیٹ جناب کافی ہو گئی دی ہے تے سپیڈ نال ہی جا رہے آں۔ ٹھیک ہے، ایہہ جناب ماشاءاللہ پج گئے گریس مارکی کینٹ سیالکوٹ دے وچ۔ ٹھیک ہے، گڈیاں ساریاں کھڑیاں نیں، حافظ صاحب ہوری وی آ رہے نیں، بشارت ہوری۔ ٹھیک ہے، ایہہ گڈی جناب سائیڈ تے نیں پارکنگ لا دینے آں۔ ایہہ جناب بشارت اور حامد ہوری وی آ رہے نیں پنڈ والی سائیڈ توں واپس اپنا سیالکوٹ، تے انشاءاللہ عنقریب پجن والے نیں۔ فائنلی جناب گریس مارکی چ انٹر ہو گئے آں۔ حافظ صاحب جا رہے نیں، حامد اور سب دوست آ گئے آ، ہن ملنے گلنے۔ ہاں جی رانا صاحب۔ یار ساڈی کنے بنانی ہے؟ فائنلی جناب پج گئے آں جناب گریس مارکی تے ٹیبل لگے ہوئے نیں افطاری واسطے، تھوڑا ٹائم رہ گیا۔ ٹھیک ہے۔ الحمدللہ، الحمدللہ، سب دوست، سب پرسن، سب کزن آ گئے آ۔ تے ایہہ جناب کھانے لگے نیں، ڈشاں وغیرہ لگیاں ہوئیاں نیں، بس افطاری دا نا انتظار ہے کہ کدوں افطاری ہوئے۔ بہت زبردست جناب ایہدا اک لیول ہے، بڑا ہی آؤٹ کلاس۔ افطاری توں بعد جناب نماز پڑھی ہے تے نماز پڑھن توں بعد جناب ایہہ تسی دیکھو ماشاءاللہ اک بہت ہی زبردست قسم دا جناب اندر the view ہے۔ بہت سارے لوک تشریف لے کے آئے نیں افطاری واسطے۔ ٹھیک ہے، اک بڑا ہی خوبصورت ماحول ہے، بہت خوبصورت نظام ہے جناب، ماشاءاللہ، ماشاءاللہ۔ جناب، بوفے مارٹ وچ نا افطاری کر لئی ہے، ہن فوٹو سیزن شروع ہو رہیا جناب۔ احمد صاحب، حامد اور شر صاحب، عمر، اوتھے بیٹھے نیں صاحب، رانا غفور صاحب، ٹھیک ہے۔ تے ہن جناب کھانے دا انتظار ہے، کھانا انشاءاللہ جیہڑا نا اوہ لگ رہیا، انشاءاللہ کھانے آں۔ ایہہ بوفے مارٹ دا اندر the view ہے جی۔ شیشے دے سامنے کھلو جاؤ۔ ہاں جی، کیسی افطاری رہی ہے فیر سرکار؟ ماشاءاللہ، بہت اچھی افطاری۔ زبردست رہی ہے۔ ماشاءاللہ۔ انشاءاللہ کھانا جیہڑا ریڈی ہون لگا تے کھانا انشاءاللہ فیر کرنے آں۔ لنگر کھل گیا۔ آپ صاحب تر کے تے نہیں آئیو۔ بھائی صاحب، کھانا کھل گیا۔ دیکھو ماشاءاللہ بہت ڈشاں نیں، دل کردا وا کہ ساجن کھا لئیے، لیکن کھانا تے اونا جنا پیٹ چ پینا۔ سب دوست مصروف نیں کھانا پان دے وچ۔ ماشاءاللہ جی، کھانا جناب جاری اے، سب دوست کھانا کھا رہے نیں تے میں تھوڑا جیہا ویڈیو شوٹ لے لئیے۔ بکر صاحب، غفور، دیکھو جناب، بہت زبردست ایہناں دا کھانا اے، لذیذ دار، بہت لطف اندوز اے ماشاءاللہ، بہت ہی لیول اے جی۔ کھانا وغیرہ کھا لیا جناب، تے ہن بل پے کرن دی واری آ گئی اے ساڈی۔ اوہناں نے چک چکا کے جناب ساڈے تے بل سٹ چھڈیا کہ تسیں ذرا بندے ہائی لیول دے، بل پے کر دیو جی۔ بشر پتر دی ویڈیو ویکھی نا، اوہ بڑی چلی اے فیس بک تے۔ لو جی، شکر الحمدللہ جناب، کھانا وی کھا لیا، افطاری وی ہو گئی اے اور سب پرسن کھڑے نیں جناب۔ ہاں جی، کداں لنگر چکیا اے؟ بہت مزہ آیا جی، لنگر تھوڑا ہی چکیا اے۔ لیکن مزہ بڑا آیا۔ مزہ آیا۔ ٹھیک اے جی۔ نجم صاحب، تہاڈے کی ریویو نیں؟ روٹی بڑی کھا لئی اے۔ عثمان صاحب، تہاڈے کی ریویو نیں؟ بس بہت مزہ آیا جی۔ جناب، تہاڈے کی ریویو نیں جناب؟ ریویو ماشاءاللہ میں 5 اسٹار دیتا ہوں اور جتنا لیا اتنا کھایا، ضائع نہیں کیا، اس بات کا فخر ہے بس بھائی۔ چلو ٹھیک اے۔ تہاڈے جناب جی، بشارت صاحب دے کی ریویو نیں جی؟ السلام علیکم ناظرین، ماشاءاللہ بڑا انجوائے کیتا، بڑا مزہ آیا تے ساریاں نوں میں ایہہ اپنا دسنا چاہواں گا کہ اس طرح دی اک محفل ہونی چاہیدی اے، اپنے دوستاں بھائیاں دے وچ سارا اکٹھ ہونا چاہیدا اے۔ ماشاءاللہ بڑا مزہ آیا، بہت زبردست۔ مبشر پتر زندہ باد۔ کیا ویل اینڈ گڈ جی۔ حافظ صاحب، اپنے کی ریویو نیں جناب، کیسا کیا ماحول رہیا اندر دا افطاری دا؟ ماحول بہت زبردست سی تے زبردست۔ بکر صاحب دا رہیا، بکر صاحب دے کی ریویو نیں جی؟ جی ماشاءاللہ بڑا مزہ آیا افطاری کرن دا۔ ہاں، ٹھیک ہو گیا۔ بڑا مزہ آیا۔ مگر توں تے ہن اوکے ہو گیا جناب، سارے بھائیاں نے کہیا کہ جی بہت مزہ آیا، بہت اک دلچسپ محفل رہی اے۔ اصل ایساں دی پارٹی جیہڑے نا روزیاں توں بعد ہونی چاہیدی سی، تاکہ روزیاں دے وچ بندہ افطاری۔ ٹھیک اے جی۔ ایتھے ماشاءاللہ پر ہیڈ کنا سی جی؟ پر ہیڈ تقریباً 3000 اے، لیکن سروس چارجز پا کے 3300 سم تھنگ۔ لیکن ایہہ کہ جنیاں ڈشاں اور جس طرح دا بڑا لائٹ میوزک یا جس طرح دا انوائرنمنٹ اے، میرا خیال اے فیملی نال اگر تسی آنا چاہو، بہترین پوائنٹ اے۔ 5000 وی ہوئے تے بہت مناسب۔ شارٹ آف گل ایہہ اے کہ اسیں کنے پرسن آں جی؟ 10 پرسن آں، اسیں 29,000 پے کیتا اے، ٹھیک اے۔ اک بہت ہی مزیدار، بہت ہی آؤٹ کلاس اور بہت ہی لذیذ دار کھانے سن۔ اسیں بہت لطف اندوز ہوئے آں اج کھانے توں۔ ٹھیک ہو گیا۔ بڑا پلیٹاں چ پا کے لیایا، کھا نہیں سکے۔ چھوٹا جیہا اج دا ولاگ اچھا لگا تے میں 1.5 گھنٹے دا بنا کے چھوٹا جیہا۔ اللہ پاک تہاڈے ساریاں تے کرم فرمائے، فضل فرمائے۔ اللہ پاک تہانوں دنیا آخرت تمام خوشیاں نصیب عطا فرمائے۔ اپنے میزبان اشفاق احمد دو اجازت، اپنا بہت سارا خیال رکھنا، دعاواں یاد رکھنا۔ فی امان اللہ، اوکے، اللہ حافظ۔